کوثر دے اتے تے جہاں میری ملاقات ہونی ہے جدوں لوگ پل رات تو گزر رہے ہون گے. سبحان اللہ, قیامت دا دن ہے لیکن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادھر بھی بھج دوڑ دے اندر لگے نے. وہ کوئی پیاسا نہ رہ جائے, وہ کوئی سفارش تو بغیر نہ رہ جائے ہیں, اور کسی دے وزن گھٹ نہ ہو جان. ادھر بھی فکر ہے کہ دا وزن ود جائے, ادھر بھی فکر ہے جی پیاس بجھ جائے, ادھر بھی فکر ہے کہ جنت دا پروانہ مل جائے. میں سفارش کراں کہ یا اللہ معاف کر دے, میں تمہیں ملاں گا تو انہاں تیناں جگہ تے بھی ویکھ لو, میں کسی ایک جگہ تے ہوں. حضرت محمد رسول اللہ نے فرمایا ایتھے انہاں نے آکھیا کہ سوموار دا دن, سوموار دے دن تو بعد پوچھنا چھڑ دیتا تے سوموار نو اللہ کول چلے گئے. اے مقام سنا ترین دے ہوندے سن, گل میں کردا سی. تے حضور صلی اللہ علیہ وسلم بیمار, مقام جرف دے کول آ کے پتہ لگا کہ حضور صلی اللہ علیہ وسلم بیمار نے. تے حضرت اسامہ نے لشکر روک لیا, کمانڈر ان چیف سن حضرت اسامہ. لشکر روک لیا اور آکھیا کہ حضور صلی اللہ علیہ وسلم بیمار نے, صحت یاب ہو جان گے تو پھر گاں آگے چلیں. وہ لشکر اتنے رکیا دا رکیا ہی رہ گیا. حضرت اسامہ واپس آئے تے اے حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کو چلے گئے, اللہ دے کول چلے گئے. سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت جیڑی ہے وہ رون ڈے پئی, امت تے نیرا ہو گیا, امت جیڑی ہے وہ ڈر گئی, خوف زدہ ہو گئی. امت دے اتے پہاڑ گر گئے اور امت جیڑی ہے وہ گھروں نکل تو بھی ڈر گئی. اور ایک افراتفری دا عالم سیاسی محاذ دے اوپر بھی اور مذہبی محاذ دے اوپر بھی. تے سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے تے سدھے اپنی بیٹی دے گھر گئے جتھے حضور صلی اللہ علیہ وسلم پے سن. تے چادر جڑی ہے نا وہ چہرے دے اوپر تے اٹھایا پردہ, تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو ویکھ کے مخاطب کر کے کہندے نے اللہ دی قسم ہے تو اج بھی بڑا سوہنا ہے, جدوں تو زندہ سا ادوں بھی بڑا سوہنا ہے تے اج بھی بڑا سوہنا ہے. اینی گل کر کے تے متھے تے بوسا دیتا. ثابت ہویا کہ مردے نو بوسا دیتا جا سکتا ہے. بوسا دیتا تے اگوں پھر ٹکیا تے پھر سقیفہ بنی ساعدہ چ آ کے تے یہ انہاں دا انتخاب ہویا. انہاں دا انتخاب ہویا تے انتخاب ہون تو بعد اتھے جو گلاں ہوئیاں سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے انتخاب دے اتے انہاں دے اندر بڑا نشیب و فراز آیا. اور آخری کم جیڑا ہے 101 گل حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے کیتی سی. انہوں نے آکھا کہ جدو انہوں نے پیغمبر نے تانوں ساڈے مسلح دے اتے کھڑا کیتا ہے تو اسی تو اپنے تخت دے اتے تانوں کھڑا کر دیں, ہاتھ لے آؤ. ہاتھ اگے کیتا تے بیعت کیتی تے سارے بیعت واسطے ٹوٹ پے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ دے اتے. تے انہوں نے آکھا کہ اسامہ بن زید دا لشکر جائے گا. لوکاں نے آکھا کہ اسامہ بن زید دا لشکر, ایتھے بھی تھوڑی جی گل سن لو. اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ انہاں نوں سوار کیتا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے گھوڑے دے اوتے تے آپ لگام پھڑ کے تے اگے اگے تر پے نے خلیفہ وقت. تے کمانڈر جڑا غلام زیادہ اوتے بیٹھا ہے وہ تل ملا کے رہ گیا. انہاں آکھا کہ حضرت صاحب تسی اوتے آ جاؤ, میں تھلے چلدا. آپ نے فرمایا کہ نہیں تو اتے ہی رہو, میں اتے نہیں ہونا, تو اتے رہو. اور نالے ارشاد فرمایا کہ اسامہ تواڈے گھوڑیاں دا کٹا میرے اندر جاوے, اے مینوں زیادہ محبوب ہے کہ میں تواڈے گھوڑیاں دی پشت دے اتے سوار ہوں. تواڈے گھوڑیاں دے پیراں دا کٹا جیڑا ہے اودے سے میں ساہ لواں, او کٹا میرے وجود وچ پئے, میرے اندر تے باہر وہ کٹا پہ جائے تواڈے مبارک گھوڑیاں دے مبارک سماں دا, اے مینوں زیادہ پیارا ہے. تے پھر آ کے جدو ایتھے 2-3 معاملے جڑے نے انہوں نے آکھیا. ایک تے اے گل سی کہ کئی لوکاں نے آکھیا کہ اسی زکات جڑی آ وہ نہیں دینی, اے پیسہ خرچ کرنا بڑا اوکھا ہوندا ہے. انہوں نے آکھیا کہ اسی ہن ابن ابی قحافہ بڑی نفرت دے نال اے آکھیا ابن ابی قحافہ جیڑا انہوں اپنا مال دیاں گے. سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمایا کہ مینوں زکات نہیں دیں گے تو میں انہاں دے اوتے فوج کشی کروں گا.
حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کہ اچھا جڑے لا الہ الا اللہ کہندے نے انہاں دے فوج کشی کرنی. سیدنا صدیق اکبر اٹھ کے کھلو گئے گل تے رون والے، لیکن اتنے محمد مصطفیٰ دا فرمان سی، یہ اتنے کوئی اتنے سمجھوتا نہیں. بھرویاں داڑیاں دو بزرگاں دیاں، حضرت ابوبکر صدیق جڑے نے انہاں دی بھرویں داڑھی نوں ہاتھ پھیر کے آندے نے اجبار فی الجاہلیت خوار فی الاسلام. جدو کلمہ نہیں پڑھیا سی ادو تک بڑا مزاج سخت تا نہیں جاندا سی. خوار فی الاسلام ہن مسلمان ہو گیا تے ڈگدے ہی جان دے ہیں. پھر انہوں نے آکھیا واللہ لا اقاتلن من فرق بین الصلاۃ والزکاۃ، اللہ کی قسم ہے میں فوج کشی کرنی ہے جن نے نماز دے اندر تے زکات دے اندر فرق کیتا. اَيُنْقَصُ الدِّينُ عَنْ حَيٍّ محمد مصطفیٰ دا دین جڑا ہے وہ دے حصے بکھرے ہو جان گے. میری زندگی دے اندر میں تو مسلمان ہی اس واسطے ہویا سا، میں تو ثانی اسنین ہی اس واسطے ہویا سا. میری زندگی چ یہ نہیں ہو سکتا محمد مصطفیٰ دا دین جڑا ہے یہ حصے بکھرے ہو جان. ایو سماج تنزلونی وائی اور زن تکلونی، پھر میرا کوئی حق نہیں کہ میں کسی آسمان تھلے چلا، کوئی حق نہیں اللہ کی زمین دے کسی ٹکڑے دے اتے چلا، کوئی حق نہیں. اگر کوئی انسان جڑا اللہ تو رسول دا دین نافذ نہیں کرتا تو پھر اللہ دے آسمان دے تھلے رہے، اور کسی آسمان لب لوے. اللہ کی زمین تے چلے کوئی اور زمین لب لوے، وہ دا حق کوئی نہیں تو اللہ ذوالجلال والاکرام نے اے حق وصول کرنا ہے. میرا باغی میرے آسمان تھلے، میرا باغی میری زمین دے اتے، میرا باغی میرا پانی پین والا، میرا باغی میرے پھل کھان والا، میرا باغی میری دتی اولاد دے سائے تھلے بہن والا. اللہ ذوالجلال والاکرام نے پوچھنا ہے بغاوت میری ہے دن کسی ہور دا پردہ سی. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے ایتھے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دا فرمایا کہ دین جڑا پیغمبر دے کے گیا سے، دین اور مذہب جڑا وہی رس وہی مکمل رہے گا میری زندگی دے اندر. گل تے رون والے، گل تے بسکن والے، گل دے اتے جدو حضرت عائشہ نے بھی آکھیا سی پیغمبر دے مسلے تے کھلوئے گا تے انہاں دی آواز ہی نہیں لوکاں نوں سننی. پیغمبر بہت یاد آن گے انہوں نے. پھر اس تو بعد انہوں نے آکھیا اپنے اچھا تسی نا جڑا ہے نا تسی نا اسامہ نو نہ کلاؤ، اسامہ نو نہ کلاؤ. کیوں بھائی اسامہ نو کیوں نہ کلاؤ؟ بڑے بڑے سردار نے، بڑے بڑے چودھری نے، بڑے بڑے تلوار باز نے، بڑے بڑے جگیردار نے قیادت دے اندر. یہ غلام زادہ ہے، رنگ دا کالا ہے، کوئی نہیں ہے، برادری کوئی نہیں. سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمایا کیا محبت دے اندر ڈبیاں ہوئی گلاں نے، کیا محبت دے اندر ڈبے ہوئے فیصلے نے. سب تو بڑی عقل مندی یہ ہے کہ جڑا محمد رسول اللہ نے فیصلہ کرتا اس پہ عمل کرو، سر نہ خراب کرو، کچھ نہیں ملے گا. سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمایا اللہ کی قسم ہے جس ہاتھ دے اندر جھنڈا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گئے نے، اسامہ وہ ہوئے کہ جے انہاں دے ہاتھ دے اندر جھنڈا میں نہیں دتا، انہاں دے ہاتھ جھنڈا تے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دیتا ہے. میں اس ہاتھ سے جھنڈا نہیں کھو سکتا جس ہاتھ دے اندر جھنڈا محمد مصطفیٰ دے گئے ہوں. انہاں نو کمانڈر تے محمد مصطفیٰ نے مقرر کیتا، میں کس طرح معزول کرتا ہوں. دو گلاں ختم ہوئی. پھر آکھیا پہ اچھا یار پھر یہ ہے بھئی اس وجہ حالات ایسے نہیں تے تسی جڑے نا لشکر نہ بھیجو. یہ لشکر بہت صحیح ٹائم تے بھیجے. میں صرف اتنا کرنا ہے کہ اس موقع دے اوپر لوگ یہ مارے گئے، لیکن لشکر جڑا اس ویلے بھیجیا حضور صلی اللہ علیہ وسلم نے حکم دی اطاعت دے اندر ادو بیرونی طاقتاں نوں کن ہو گئے سگے کہ یہ کمزور نہیں گئے،
اس حالت دے اندر بھی انہاں دے لشکر روانہ ہو رہے ہیں، انہاں دا مطلب انہاں دے دفاع بڑا مضبوط ہوا، تو ایویں چوڑا نہ مارے ہو انہاں دے اتنے حملہ کر کے، یہ تاں ہی پیش قدمی کرن رہے ہیں، لہذا کھلو گئیاں بیرونی طاقتاں۔ اور پھر یہ آکھیا لوکاں ایتھے مدینے دے اندر آکھیا کہ تسی انہوں ڈیلے کر لو، انگریزی دا لفظ ہے سارے سمجھ آؤ، ڈیلے کر لو پھر بھیج دیو۔ ہن آکھیا ڈیلے کیوں کرنا ہے؟ میں تو نہیں ڈیلے کرنا۔ کیوں نہیں ڈیلے کرنا؟ اس واسطے کہ یہ روانگی دا حکم محمد مصطفیٰ دے کے گئے نے، بعد وچ فوت ہوئے نے، اے جرف جا کے بیٹھے نے۔ میں انہوں نے کہہ سکتا کہ تسی انتظار کرو جنہاں دی روانگی دا حکم محمد مصطفیٰ دے گئے نے۔ لوکاں نے آکھیا کہ مدینہ خالی ہو جائے گا، انہوں نے ارشاد فرمایا کنا کہ خالی ہو جاؤ، ساڈے بچیاں نو چکن واسطے اگر باز تے خونی پرندے آ جان، ساڈے نیاڑیاں نو چک کے لے جان، اور باہروں درندے آ جان تے کسے ہور دی گل نہیں، ازواج مطہرات جیڑیاں نے عائشہ تے حفصہ تے زینب تے سودا، انہاں دے گھراں دے اندر انہاں دی لتاں نو کتے تے بلے پے جان اور انہاں نو نوچ کے باہر کھچ کے لے جان، کوئی انہاں دا دفاع کرنے والا نہ ہوئے، میں پھر بھی اس لشکر نو نہیں روکنا، یہ لشکر محمد رسول اللہ نے آکھیا جائے گا۔ پھر یہ لشکر روانہ ہویا، فتوحات ہوئیاں، انہاں نے اپنی پھر حکومت دے اندر پھر مسلمہ کذاب جیڑا سی ادا بھی تیا پانچا کیتا۔ یہ ساریاں گلاں ایسیاں نے جیڑیاں کہ بڑے اختصار دے نال میں تواڈے سامنے رکھیاں، اور ایک کہندے نے ہمت او کشت ملت راہ چو ابر، اوئے گل گل تے رونا والیا، تو تے اتنا با ہمت سا، ہمت او کشت ملت راہ چو ابر، تیرا می پیا تے مری ہوئی جیڑی امت سی او دے تنے مردہ دے اندر جان پہ گئی۔ پھر ثانی اسلام غار و بدر و قبر، اوے تو تے دوسرا ہے، اسلام وچ ویکھیے تو دوسرا ہے محمد مصطفیٰ تو بعد، غار وچ ویکھیے تو دوسرا ہے محمد مصطفیٰ تو بعد، بدر و حنین وچ ویکھیے تے تو دوسرا ہے بدر و قبر، تے جے قبر دے اندر ویکھیے تے تو دوسرا ہے محمد مصطفیٰ دے نال، تو دوسرا ہے محمد مصطفیٰ دے نال، تیسرا بعد وچ آ کے رڑے ہے، تخت دے اوپر بھی تو ہے۔ اور حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی یہ گل میں کر کے ختم کر دیں کہ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے انہوں آکھیا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، اور فرمایا کہ ابا جی میں خواب دیکھے ہے کہ میرے کمرے دے اندر جڑے نے 3 چاند ڈگے نے، تو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جدو حضور صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے، آپ نے فرمایا کہ تیرے خواب دی بچے اے تعبیر ہے کہ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی قبر تیرے گھر دے اندر بنی ہے، ہذہ احد اقمار کے وہذا خیر کے، انہوں نے فرمایا کہ تیرے 3 چاند جڑے تو ویکھے سن انہوں ایک چاند جڑا ہے وہ تیرے گھر دے اندر آ گیا ہے، اور یہ سب تو وڈا چاند ہے جڑا تیرے گھر دے اندر آ گیا ہے۔ اس تو بعد ابو بکر بھی تے اس تو بعد عمر بھی، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔